میں وقاص عرشی بابا جی تنویر بخاری ہوراں دا کلام پیش کر رہیا۔ وچ راہ دے ہو بدراہ جاون، خلقاں راہے راہ ساریاں جاندیاں نئیں، ہف جاندیاں جا کے ادھ واٹے۔ توڑ تھکیاں ہاریاں جاندیاں نئیں۔ گھول جیون دے نال توں کی گھلنا، تیتھوں سٹاں سہاریاں جاندیاں نئیں۔ جوش ہمت دا یخ جاں ہو جاندا، پیڑاں تتیاں ٹھاریاں جاندیاں نئیں۔ گھول جیون دے نال توں کی گھلنا، تیتھوں سٹاں سہاریاں جاندیاں نئیں۔ جوش ہمت دا یخ جاں ہو جاندا، پیڑاں تتیاں ٹھاریاں جاندیاں نئیں۔ ہو جاندیاں ہنڈ کے ناکارہ، دلوں کیوں نکاریاں جاندیاں نئیں۔ وانگ کرچیاں چبھدیاں رہندیاں نیں، او یاداں منوں وساریاں جاندیاں نئیں۔ بندہ ستے اسمان چیر لیندا، اٹھویں تیک اڈاریاں جاندیاں نئیں۔ جتھے عقل دی حد اے مک جاندی، اودوں اگے ہشیاریاں جاندیاں نئیں۔ بندہ ستے اسمان چیر لیندا، اٹھویں تیک اڈاریاں جاندیاں نئیں۔ جتھے عقل دی حد اے مک جاندی، اودوں اگے ہشیاریاں جاندیاں نئیں۔ مروں مروں کریندیاں رہن عمراں، نال صبر گزاریاں جاندیاں نئیں۔ روے تھوڑ نہ کوئی تے فیر وی کیوں دلوں بے قراریاں جاندیاں نئیں۔ لکھ خلق خلوص دا درس دیوو، جدی پشتی مکاریاں جاندیاں نئیں۔ اثر پیر دی نظر نے کی کرنا، جدوں خود مختاریاں جاندیاں نئیں۔ ایہہ ریت سی وڈ وڈیریاں دی، چٹے خون نے جیہڑی وسار دتی۔ آوے جدوں مہمان بخاریا او، تیتھوں باہیں کھلاریاں جاندیاں نئیں۔ وچ راہ دے ہو بدراہ جاون، خلقاں راہے راہ ساریاں جاندیاں نئیں۔ ہف جاندیاں جا کے ادھ واٹے او، توڑ تھکیاں ہاریاں جاندیاں نئیں۔